لوک ساڈے جیہڑے ہن بارشاں دے چلے ہوئے مجھیں لے کے، گائیں لے کے تے نہر تے آ گئے نیں۔ ایہہ گاں تسی ویکھ رہے نیں، بھائی ہوری چوؤ ہن، چروے آئے پئے نیں تے پانی نال نال تہانوں وکھائیے اسی بھئی ایہہ سارا پانی جیہڑا ہے نا، ایہہ بارش دا ہے۔ بارش دے وچ ایہہ بھائی ہوری پٹھے وڈھ رہے نیں اوڑھ کے۔ ایہہ کچیاں دیواراں تے ایہہ پروں تسی گھر ویہندے پئے نیں، چھتاں جیہڑیاں نا ڈگ پئیاں نیں، دیواراں ڈگ پئیاں نیں۔ تے لوکاں دے برے حال ہوئے پئے نیں بارشاں نال۔ پانی جیہڑا ہے نا جل تھل ہو گئے نیں، تھلوں ہی پانی، اتوں ہی پانی، تے لوک جاون کدے؟ وچارے غریب لوک اتھے رہندے نیں۔ مال ہی مال تہانوں اسی دکھا رہے ہاں۔ کچھ لوک اس توں پراں اچی تھاں تے بدھی بیٹھے نیں پانی دے پرلے پاسے۔ تے ایہہ کچھ زمیندار لوک جیہڑے ہن، ریڑھیاں تے پنیری لد کے لئی آندے نیں منجی دی، رپھڑ ہوئے پئے نیں۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ کرنے آں اج دا ولاگ شروع۔ تن چار دن بارشاں لگاتار رہیاں ہن، دن رات۔ تسی کھیتاں دے وچ پانی ویہندے پئے نیں، حالی تک کھیت جیہڑے ہن بھرے کھڑے نیں۔ ایہہ پراں وی ویکھ رہے نیں تسی، ایدوں ہو کے وکھاویں۔ تے تن چار دن توں بعد میں فون لے کے باہر نکلیا تے اج تہانوں اسی ماحول وکھانے آں اپنے۔ لوک ساڈے جیہڑے ہن بارشاں دے چلے ہوئے مجھیں لے کے، گائیں لے کے تے نہر تے آ گئے نیں۔ ایہہ گاں تسی ویکھ رہے نیں، بھائی ہوری چوؤ ہن، چروے آئے پئے نیں تے پانی نال نال تہانوں وکھائیے اسی بھئی ایہہ سارا پانی جیہڑا ہے نا، ایہہ بارش دا ہے۔ بارش دے وچ ایہہ بھائی ہوری پٹھے وڈھ رہے نیں اوڑھ کے۔ تے تہانوں ایہہ نظر آ رہیا ہے پانی پانی۔ اس پنڈ نوں راہ کوئی نہیں گھر جاون دا۔ نہر دے کنارے لوک مال لے کے آ گئے نیں۔ ایہہ مجھاں تسی ویکھ رہے نیں، نہر دے کنارے کنارے بنھ کے تے پٹھے پا کے لوکی ایتھے آپدے چوون دا بندوبست کر رہے نیں۔ نہر دے کنارے کنارے سارے لوک پنڈ چ مجھاں لے کے آ گئے نیں تے پہلے وار تسی دیکھ رہے نیں، پانی پانی تہانوں نظر آ رہیا ہے۔ موسلادھار بارش چار دن اتنی ہوئی ہے بھئی منجیاں جیہڑیاں لگیاں ہوئیاں ہن، اوہ وی نظر نہیں آ رہیاں۔ تے نہر دے وچ اک کلالی ہے، نہر دا پانی جیہڑا نا بالکل سک گیا ہے، ادھی نہر توں وی تھلے ہو گئی۔ تے مجھی، راوی بریڈ دی مجھ تہانوں اسی وکھا رہے ہاں، کیڈی خوبصورت مجھ تہانوں چٹیاں اکھیں لگ رہی ہے تے بڑی خوبصورت لگ رہی ہے۔ ایہہ محمد ایان اینوں پیار کردا پیا۔ سنے کھوتیاں تے ریڑھیاں۔ لوک نہر دے کنارے بنھ کے بیٹھے نیں، مجھیں پرلے وار وی تہانوں نظر آ رہیاں نیں۔ پانی پٹھیاں دے وچ تسی دیکھ رہے نیں، بھائی ہوری پٹھے بڑے مشکل نال وڈھ رہے نیں، ہک ہک مٹھ کر کے بنے تے رکھ رہے نیں۔ ہور غلام فرید، کی حال ہے؟ بڑی مشکل نال وڈھدا پیا یار مجھی دا چارہ۔ اوہ آہندا ہے بھئی وڈھنا تاں ہے، مڑ گھتنا تاں ہے۔ اوہندے مال ڈنگر جیہڑا نا کھرانی تے اوہ بدھے کھڑے نیں تے پانی کافی سارا ہے ایتھے۔ ہن تقریباً مہینے پانی نہیں سکنا۔ تسی دیکھ رہے نیں نال کچے گھر غریباں دے، کھڑکے والے گھر تہانوں نظر آ رہے نیں۔ بچے جیہڑے ہن نا، ایہہ کی کھیڈدے پئے؟ گاگرا۔ پل گولی؟ پل گولی کھیڈ رہے نیں بچے، کھتی والی۔ گاگر جیہڑی نہر جا پئی، اوہ تے گئی نا۔ محمد ایان، ٹریا چل۔ نہر دی جیہڑی ہے ایہہ خوبصورتی، دوواں پاسے پٹڑی بالکل صاف ہے، سکی پٹڑی ہے، تہانوں نظر آ رہی ہے۔ مجھیں دو دو اکے اک جگہ تے بیٹھیاں نیں۔ تسی دیکھ رہے نیں کیلی مجھ وی تے کالی مجھ وی۔ کیلی مجھ کھڑی ہے تے کالی مجھ اگاڑی منڈ کے بیٹھی ہے۔ سردار غلام مصطفیٰ محمد بشیر دا، اوہ اگلی آبادی چ رہندے نیں تے غلام مرتضیٰ۔ ہور بھائی، ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ آ ویکھ نا، ڈیرا ڈنڈا لائی بیٹھے نیں نہر دے کنارے۔ اے ڈبی گاں تے رتی گاں تے کیڑی مجھ تے کالی مجھ اے۔ سیلاب آیا تے اچھل کے باہر بیٹھے آں۔ سیلاب حالی نہیں آیا، بارشاں دا سیلاب آیا۔ بارشاں دا سیلاب آیا ہے۔ ہاں۔ بارشاں دا سیلاب آیا۔ سیلاب ہی ہے ساڈے واسطے تے، اسی تے باہر ٹکراں تے آ کے بیٹھے۔ ہاں، ایویں گل ہے۔ ہاں، آٹا لڑھ گیا۔ آٹا لڑھ گیا۔ بیٹھے آں، سودا۔ اسی وزیر اعظم، اپنی وزیر اعلیٰ مریم نواز نوں آہنے آں بھئی انہاں غریب لوکاں دی مدد کر۔ تے اے کچھ زمیندار لوک جیہڑے ہن، ریڑھیاں تے پنیری لد کے لئی آندے نیں منجی دی، رفڑ ہوئے پئے نیں۔ تے پنیریاں۔ عوام بڑی تنگ ہوئی بیٹھی ہے جی۔ ہاں، عوام بڑی تنگ ہوئی بیٹھی۔ صحیح چال ہے۔ اے کچیاں دیواراں تے اے پروں تسی گھر ویہندے پئے نیں، چھتاں جیہڑیاں نا ڈگ پئیاں نیں، دیواراں ڈگ پئیاں نیں۔ تے لوکاں دے برے حال ہوئے پئے نیں بارشاں نال۔ پانی جیہڑا ہے نا جل تھل ہو گئے نیں، تھلوں ہی پانی، اتوں ہی پانی، تے لوک جاون کدے؟ وچارے غریب لوک اتھے رہندے نیں تے بڑا گزر بسر آپ دا، محنت مزدوری کر کے روٹی کما رہے ہن، لیکن انہاں دا جیہڑی ہے نقصان کافی سارا بارش دے پانی دی وجہ توں ہو رہیا ہے۔ تے اے ساڈی جیہڑی اے مریم نواز ہے، ساڈے پاکستان دی وزیر اعلیٰ، اوہنوں چاہیدا ہے انہاں غریب لوکاں دی مدد کرے۔ اس ساڈے پنڈ نوں رستہ ہی کوئی نہیں جاون دا۔ ایہو راہ ہا تے لوک پانی دے وچوں جھاگ کے جاندے نیں یا اتوں وڑا وڑا کے جاندے نیں۔ موٹر سائیکل، کسے نوں کوئی ایمرجنسی بن جاوے تے اوہ لوک نہیں پہنچ سکدے۔ ایہہ تہانوں نظر آ رہی ہے اک بوٹی کوڑا اک، نہر دے کنارے ہے تے اولے کنارے میں بیٹھا تے پہلے کنارے تہانوں راوی بریڈ دیاں مجھاں وکھا رہیا۔ کیوں جو تھلے کھیتاں دے وچ جتھے بھائی ہوراں مجھاں بدھیاں ہوئیاں ہن، اوتھے بارشاں دا پانی اینا کو ہو گیا بھئی اوتھے اوہ بنھ نہیں سکے۔ نہر دے دوویں کنارے تے مال جیہڑا ہے نا، کافی لوکاں نے بنھ کے تے اپنا گزارا کر رہے نیں، چارہ پا کے۔ اتھے دوناں سائیڈاں تے مال ہی مال تہانوں اسی دکھا رہے ہاں۔ کچھ لوک اس توں پراں اچی تھاں تے بدھی بیٹھے نیں پانی دے پرلے پاسے۔ نہر وہندی پئی ہے تے نہر دا پانی جیہڑا نا بالکل تھوڑا ہو گیا ہے۔ تسی دیکھ رہے نیں نہر سک گئی ہے، دریاواں دے وچ پانی زیادہ آ گئے تے نہر دے وچ پانی جیہڑے نا تھوڑے ہو گئے۔ اوہنوں آکھ تھئیں ٹھل لوے، موٹر سائیکل ایان لئی آندا ہے، رستہ بڑا خراب ہے نہر دا، تے تلک کے کدے نہر دے وچ ہی نہ جا پوے یار۔ فصلاں لوکی بڑی مشکل نال وڈھدے نیں، مال مویشی دے پٹھے صبح صبح آندے نیں، کھوب کھوب کے اوڈھ کے وڈھدے نیں۔ فصلاں دے وچ پانی پانی، موسلادھار بارش، مون سون موسم دی بارش ہوندی رہی ہے۔ 4 دن ہو گئے نیں، بہت زیادہ بارشاں ہوئیاں نیں تے لوک بڑی مشقت اٹھا رہے نیں، لوک بہت مشکل نال گزر بسر کر رہے نیں۔ نہر دا پانی ایتھے پتن بنیا ہویا مال مویشی دے پیواون واسطے۔ پتن تہانوں تھلوں نظر آ رہیا ہے۔ تھلے نہیں جانا، اوہ تاں مڑ چڑھی نا۔ نہیں، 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 پیر نہیں دھونے، ایدے آ، ایدے آ، آ جا چلیے۔ سانوں دو اللہ ذات پاک دیاں بڑیاں نعمتاں بے شمار نیں بھئی دریائے راوی ایہہ ساڈے قطب والی سائیڈ تے ہے تے نہر جیہڑی ہے نا اوہ آگت والی سائیڈ تے ہے، یعنی کہ شمال جنوب ساڈے ایہہ تقریباً 2 توں 3 ایکڑ فاصلہ ہے، لیکن ضلع ساہیوال دی حدود وچ کچھ دریا جیہڑا ہے نا زیادہ اوہ فیصل آباد دی حدود وچ وہندا پیا ہے۔ تے ایہہ تہانوں اسی اپنا سکول، پرائمری سکول دکھا رہے ہاں۔ بچے فٹ بال کھیڈ رہے نیں سکول دے اندر۔ بدل جیہڑا ہے نا مغرب والی سائیڈ توں چڑھدا پیا ہے تے ایہہ سرسبزہ تسی ایہہ دیکھ رہے نیں۔ تے اج دا ولاگ میں ایتھے ہی کرنا ختم۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔